ست سری اکال جی، کی حال چال ساریاں دا؟ امید کردا تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ ویلکم کردے آں تہاڈا اک وار فیر تہاڈے پیارے چینل تے۔ سو لے کے حاضر ہو گیا اج اک ہور نویں ویڈیو۔ اج جیہڑی ویڈیو لے کے آئے جی، ساریاں دے پسند گوگا پسروری صاحب تے سلیم الربیلہ صاحب دی اک لیٹسٹ ویڈیو۔ کل ای اسیں کہہ رہے سی کہ ایہناں دی کوئی ویڈیو نئیں آ رہی اے نا، تے اج ایہناں دی ویڈیو آ گئی اے۔ اج ای مینوں لگدا آئی اے۔ تے ویڈیو دا ایہناں نے نام رکھیا جی احمد باسمتی گھی فیکٹری میں سلیم الربیلہ اینڈ گوگا پسروری فنی ویڈیو۔ سو اک فیکٹری چ گئے نیں جتھے باسمتی گھی جاں رائس وغیرہ سارا سسٹم اوہناں دا اوتھے بندا آ۔ تے اوتھے اوہ اک ویڈیو شوٹ کر رہے نیں، دیکھدے کداں دی شوٹ کردے ویڈیو، کی ہاسا مخول کردے نیں۔ تے ایہہ وی دس دیندے آں کہ جیہڑی فیکٹری آ، ایہناں دے متر دی فیکٹری آ تے اوتھے ای ایہہ شوٹ کرن گئے نیں۔ سو جیہڑے دوست نویں آئے نیں، چینل سبسکرائب کر لیو، لائک، شیئر تے کمنٹ کر کے اپنے وچار ضرور دیا کرو۔ ایہناں دی ویڈیو تے اک تے ہاسے مخول تے ہوندا ای ہوندا اے، انٹرٹین کردے، اوہدے نال نال سانوں ایہناں دے، جیویں اوتھے رہندے نیں، اوتھے دا ماحول پتہ لگدا اے، لوکی کی کھاندے نیں، کداں رہندے نیں، کی مطلب لوکی پسند کردے نیں کھانا، ہے نا؟ وی کی ریتی رواج نیں، سارا سسٹم اوتھے پتہ لگدا۔ تے مطلب سماج دا وی پتہ لگدا کہ ایتھے دے لوکی کداں رہندے تے اوتھے دے کداں رہندے۔ آجو دوستو، کردے آں ایہدی ویڈیو سٹارٹ۔ کر میں تیزی دے نال، فیر اوہ چیکر بولدا ای آ۔ ٹھیک اے جی، ٹھیک آ۔ فیضان، ہوش پھڑ تھوڑی جیہی۔ کہی دا وی ہوندا وا سجے کٹ کے، کوئی گونگا وا توں، ریڑھی تے لوا لے سہی۔ لیاقت، مال دینا بہت آ، تہانوں پتہ پچھے کم چڑھیا آ۔ منڈیاں دا سارا مینوں چوہدری صاحب نے ہینڈل کیتا وا۔ ہاں جی، ہاں جی، انشاءاللہ۔ پروڈکشن وی جاری آ۔ گوگا جی۔ ہاں جی۔ اج آ گئے او تسیں خیر نال کم تے؟ وعلیکم السلام۔ کی حال اے سر، ٹھیک او؟ کل نئیں آئے تسیں؟ ہاں جی۔ کل؟ کل اوہ بیمار سی، اس وجہ توں نئیں۔ کون بیمار سی؟ ابا جی ڈھلے مٹھے رہندے اج کل۔ تے کم تے توں کرنا سی کہ ابے نے؟ توں تے آ ایتھے۔ نئیں، اوہناں دا دوا دارو وی کرنا سی نا، اس واسطے۔ دوا دارو آپ نئیں کر سکدے او؟ توں تے کم تے آ، اج وی 8 وجے آؤنا، توں 10 وجے آیا۔ اسیں چیکر کاہدے آں؟ کیہنوں جواب، چوہدری صاحب نوں جواب کیہنے دینا؟ تسیں جواب دینا وا جدوں نوکر تسیں کرن ڈئے او نا۔ نئیں، تسیں کم تے کرو نا، تسیں اک دن چھٹی، اک دن کم تے، اک دن۔ ایہہ فیکٹری تہاڈی اے؟ نئیں، تہاڈی اے سر فیکٹری، لیکن اوہ فیر میڈیکلی ہوندی، ہو ای جاندا نا وادھا گھاٹا، انسان آ، کدی بیمار، کدی صحیح۔ اوئے توں ایہدے نال نہ لگیا کر چھوٹے، ایہنے تینوں وی ہڈ حرام کر دینا۔ توں ریڑھی لے کے چل، ایہدے نال میں گل اگے بڑا مل ولوں تمغہ ملیا اوہنوں۔ گھنٹے چ توں ایتھے تیکر پہنچیا لولا توں۔ ہاں جی۔ رستے اوہ یار نال زین تسیں کیسا نااہل بندہ دتا وا۔ میں نااہل کی؟ ہر گیا اوہ۔ نئیں، ایہنوں پچھو وی ریڑھی نوں، جدوں اودھروں آئے آ ایہنوں، توں ہتھ لوایا ریڑھی نوں؟ ہیں؟ نئیں، نئیں، تسیں خود ای لے کے آئے تے۔ آ لے۔ آہ تے بھائی۔ اوہ تے اعتراف کرن ڈیا جرم دا وی اوہنے میرے نال ہتھ نئیں لوایا۔ نئیں، اک جنا ریڑھی لے کے نا، دو جنے ریڑھی لے رہے یار۔ اوہ مینوں راہ چ ہوندا وی کوئی ڈاکا پے جائے، کوئی رستے چ مسئلہ بن جائے، اک بندہ۔ سندھوں آؤنا مال لے کے۔ آہ فیکٹری دے اندر کم کر رہے آ توں یار۔ نئیں، اندر ای کر رہیا واں۔ میں کیہا وی چل نال مینوں ساہ دوا دے ماڑا جیہا۔ لے، ساہ دوا دے، ساہ دا مریض آ توں؟ آہ باہر کی لکھیا سی؟ دھو کر فیکٹری کے اندر آئیں، بیمار آدمی بالکل پیکنگ کے پاس نہ جائے۔ ہاں جی۔ متعلقہ بندہ باہر سے نہ آئے۔ تیرے کوئی نہ کوئی تریا ای رہندا تیرا۔ کدی تیرا ماما آ جاندا، کدی چاچا، کدی کزن آ جی میرا۔ نئیں، ہن میں نعمت بناسپتی والیاں دے کم کردا تے فائرنگ کرادا رشتے داراں تے؟ نئیں، کم تاں 8 گھنٹے کرنا، باقی رشتے داراں نوں مل، مار، جو مرضی کر سانوں۔ مار کی ہویا وا سارے؟ سانوں کوئی اعتراض آ؟ تسیں کم دا دسو۔ نئیں، نئیں، پائی رکھ، سر تے پائی رکھ، ایہہ نہ لاہ۔ تسیں سر کم دے ٹوپی تے انج پائی اے جیویں توں گھیو والی مل چوں سلپ چ کھلوتا توں۔ سر، گل ایہہ آ۔ لیاقت بھائی، تہاڈے کہن تے اسیں رکھیا بندہ، ایہدا کی کرنا وا؟ 8 وجے the time, 10 وجے آؤندا۔ اوہ نئیں جی، اوہ کل اوہدی مجبوری بن گئی سی۔ پہلے تے ایہدا سائیکل پنچر ہو گیا۔ بہت اچھے۔ اوس توں بعد ایہنے ابے دی دوائی لینی سی، اوہ لئی آ۔ تے فیر ای اوہنے آؤنا سی، لیٹ ہو گیا۔ کوئی نہیں چودھری صاحب، مہربانی تہاڈی۔ ایہہ سارے کم نا ایہہ کر کے آوے، توں فیر آ جی ویرے۔ چیئرمین صاحب، مہربانی کرو، کوئی نہیں، ماڑا بندہ وا، کوئی نہیں، خیر۔ یار، ایہہ ماڑا بندہ میرے نال تکڑا ای۔ اوہ نہیں تکڑا، اوہ دیکھن نوں لگدا وا، وچوں ماڑا ای آ۔ اوہ ویسے میں فورمین آں، دل کرے میرے گریبان نوں پھڑے، چھڈے نہ۔ نہیں، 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 تمیز والا وا، مینوں پتا، میں ماڑے بندے۔ تسی ایہہ گل کرو، ہاں، بئی اسی کم دے متعلقہ کوئی مسئلہ ہووے نا، میں کم تے آیا واں ٹائم نال۔ اچھا۔ تے کم، اب میرا چوتھا پھیرا وا ایہدا، کلے دا۔ چوتھا پھیرا، کھوتا توں، تیرا چوتھا پھیرا؟ ظاہر اے پھیرے تے لگنے ای آ۔ ایہہ کیہڑا کوئی چک کے لیاؤنی آ؟ آہ تہانوں کنی سہولت دتی، ریڑھیاں دتیاں، لوڈنگ آپ ہو رہی آ، پٹا چل رہیا وا، ٹرک چ سدھا مال جا رہیا۔ لاری اڈے لے جا اوہنوں، ایدھر شورا کوٹھی لے جا۔ اوہ سر، اج ای ہوئی آ، جیہڑا گھنٹا دو میں لیٹ آیا واں، اوہ وی ابا جی دی وجہ۔ پہلے وی شکایتاں بھائی، ابا جی بیمار آ۔ مندے کیوں آؤندے تینوں ایتھے ملن، دس مینوں؟ ہاں جی؟ کیوں آؤندے منڈے ملن تینوں؟ میرا ملن ورتن آ، آؤن نا۔ اوہ ملن ورتن، توں کونسلر آ محلے دا، تیرا ملن ورتن آ؟ عام جیہا بندہ، میں گیٹ تے وی مل آنا، لیکن جیہڑے میرے کلوز رشتے دار آ، اوہناں نوں فیر میں اندر وی لے آنا۔ ہیں؟ کلوز کی ہوندے آ جی؟ تے کلوز کی؟ بہت بالکل نال رہندے تیرے؟ نال نہیں۔ منجی دے نال منجی آ۔ میرے خون دے رشتے جیہڑے آ، کزن آ میرے، اوہناں نوں میں لے آنا بئی آہ دیکھو ذرا بئی کنا اچھا کم ہویا۔ بھائی، توں اندر آ گیا، توں باقی گندا خون باہر ای رہن دے۔ گندا نہیں کہیدا، ہیلو، ایداں نہیں کہیدا ہوندا سر۔ نہیں، ایداں نہیں کہیدا۔ سپروائزر ہو تے ایہدا ایہہ نہیں تے میری ڈیوٹی آ، میں تہاڈے تے میری چیکنگ بیلنس رکھنا کہ نہیں میں؟ میں کاہدی تنخواہ لینا چودھری صاحب کول؟ اللہ جانے، کم تے کوئی کردا ای نہیں، کاہدی تنخواہ لینی؟ ایہی کم آ میرا۔ میری جگہ تے توں ہوویں، توں وی ایداں ای بولیں۔ ایتھے آؤ، میں بولدا۔ ایہہ لے، ایہہ لے پھڑ، ایہہ توں۔ ہاں۔ آہ میں ورکر آں، انج کھلونا چاہیدا جی بھا جی۔ نہیں، انج کیوں کھلونا چاہیدا؟ سپروائزر دا کانا ہوندا ورکر؟ کانا نہیں، مطلب تسی 8 گھنٹے ڈیوٹی کرنی، اوہ تے صحیح طریقے نال کرو۔ نہیں، 8 گھنٹے تے ڈیوٹی کرنی آ۔ ہاں۔ تے آہ توں میڈیکل دے پیسے اگے کنے ای لے گیا وا، کی مسئلہ وا تینوں؟ مسئلہ کوئی نہیں، اوہ تے چودھری صاحب the hospital آ نال بالکل، ہیں؟ تے فری دوائی ملدی اے۔ نہیں۔ میں تے کدی گیا ای نہیں اودھر۔ توں نہیں گیا تے آہ کنے لکھیا وا کہ توں دوائی لے کے گیا اودھر؟ اوہ وی لکھ لئی اے۔ ہاں یار، میں تے حیران آں کہ جیہڑا تینوں بندے نے رکھیا وا، اپوائنٹ کر لیا اسی نعمت بناسپتی آلیاں نے، ہاں۔ لیکن تیرے ورکراں والی گل کوئی نہیں۔ پیو دے ولیمے تے آیا واں، ایڈا سوٹ پا کے آیا، توں حیا کر، جیل تیرے والاں نوں لگی آ، ہیں؟ ایہہ گلاں میں کہنیاں جیہڑیاں توں کہہ رہیا؟ ہیں؟ توں جتی جاتی انج پا کے آیا واں، جیہڑی تازہ منگنی ہوئی آ تیری۔ ایہہ توں ایتھے کم کرن آیا واں؟ اوہ تینوں میں مثال دتی آ بھائی۔ مثال دتی آ تینوں، بولدا کیوں؟ ایہہ کی کہہ رہیا؟ بھا جی، انج تسی کہنا وا، میں چل آ، میں کہنا۔ آ جا، میں کہنا۔ ایتھے کھلو ہن، جانا کتھے آ؟ دوسری واری ہن علیحدہ ہونا۔ آ روز دے توں تن واری ہتھ دھونے آ، چار واری، چھ واری بلکہ دھونے آ، فیر توں اندر آؤنا۔ ایتھے کم کرنا کر تے نہیں تے دوڑ جا، باقی ورکراں نوں خراب نہ کر۔ ذہن نوں تے سمجھاؤ۔ اوہ ذہن ٹھیک آ، تے ساڈے کول بچہ بڑی دیر دا کم کر رہیا۔ ایہدا ذہن ای نہیں ٹھیک ہیگا، تسی کہندے ٹھیک آ۔ ایہنوں بھیج دے کسے پاسے آ کردا نہیں۔ ہن دو بندے تے میرے تھلے کم کردے ای آ نا۔ تیرے تھلے کم کردے، بلے بئی توں۔ سلطان تے آ زین دوویں میرے انڈر آ ایہہ۔ او SDO صاحب، تسی وی ورکر او۔ ہاں جی۔ ہاں جی۔ او ورکر بھائی، جیہدی سروس زیادہ ہو جائے نا، او پا سکدا رعب۔ او سروس کیہڑی؟ کھڑا۔ اوئے، ایہہ تینوں میں کہنا، تینوں۔ ہاں جی۔ توں کھلونا۔ میں کھلونا؟ خبردار، منڈے دے ہتھ لایا تے میں ہنے تینوں باہر کڈھ دینا۔ چودھری صاحب جانن تے میں جاناں۔ ایہہ کیہڑا ولیمہ سی جیہڑا میں کوئی ٹو پیس پا کے آؤنا سی؟ کم ای کرنا۔ چلو کوئی جیہڑی کوئی ماڑی موٹی گل ہو گئی، تسی چلو نا، چلو میرے سامنے۔ تینوں ہن پنشمنٹ ملے گی، سزا ملے گی تینوں۔ او سزا کی، قتل کر بیٹھا میں؟ نہیں، توں کم نہیں صحیح کرن ڈیا واں، کاہدا؟ زین، توں بیٹھ ایتھے۔ بہہ۔ کی گل؟ بہہ جا، بہہ جا تھلے۔ تینوں پولیو ہویا تینوں؟ پولیو ہویا تینوں؟ ایہہ کاہدے بیٹھا؟ تینوں سزا وا۔ ہاں، میرا جونیئر آ۔ توں اوہنوں لے کے چل اوتھے۔ کاہدی؟ لوڈنگ تک۔ چل بہہ جا، ذیشان۔ زین بہہ جا، چل چلا، ریڑھی چلا۔ اوئے اوتھوں تک چل۔ ایہہ پٹریاٹا آیا توں؟ پٹریاٹا نہیں آیا۔ زور لا، چل جلدی پہنچ اوتھے۔ او بھلا ہووے وی کہیدا وا، بھلا ہووے وی کہہ، بھلا ہووے وی کہہ لوکاں نوں لنگھدیاں وڑدیاں۔ منگن نہیں آیا، کم منگن نہیں آیا، ہور اوہ تے محنت کردا۔ کی کرن ڈیا؟ منگنا بہت بری گل آ، منگنا نہیں چاہیدا۔ ناں ای نہیں تیرا نعمت بناسپتی چ کم کرن والا گوگا۔ لے۔ او بھائی، نعمت بناسپتی چ میں چودھری ارشد صاحب دے پیش ہو جانا واں تے اوہ تہانوں پتا حق دی گل کردے آ، اوہناں نے انصاف 1 منٹ چ کر دینا وا۔ یا تے میرے کوئی گل آ، میرے پلے پاؤ، ایتھے دسو مینوں، مینوں کی۔ مینوں وی تے چوہدری ارشد صاحب نے ایتھے رکھیا نا، میری ڈیوٹی نہیں تہانوں چیکنگ بیلنس رکھنا نہیں؟ ایتھے آپس چ لڑ لڑ مر جاؤ، ویہلے بیٹھے رہو، کوئی پچھن والا نہیں تہانوں۔ نہیں، اوہنوں کاہدا تھلے بٹھا تا وا تسیں؟ گینٹیا وا اوہنوں، کی آ اوہنوں مسئلہ؟ ہتھ نہیں لاؤنا، توں اوتھوں تک لے کے چل۔ ایہہ کاہدی سزا ہوئی جی؟ ایہہ سزا وا تیری۔ چل تور۔ سر، ساڈا کم لیٹ ہو رہیا، میریاں ریڑھیاں دو پچھے پے گئیاں تہاڈی ایس وجہ۔ آپ گانہہ گانہہ کم کردا، ایداں ای بدنامی کرانا توں اگلے دی۔ پچھے ہو۔ آہ رکھ ایدھر۔ تینوں رستیاں دا نہیں پتا، ذہن نوں رستے دس۔ لوکیشن لا لا ایتھوں، لوکیشن۔ پتا سانوں لوکیشن دا، ایتھے ای کم کردے آں اسیں۔ او تلاشی دے۔ او چوری۔ او ایدھر سدھا ہو کے تلاشی دے۔ آہ پیکٹ چوری کیتا ای؟ ہاں جی۔ آہ کتھوں چوری کیتا ای؟ نہیں، نہیں، چوری نہیں کیتا۔ ہور ایہہ کی اے؟ اوہ کہندے اوہ رمضان واسطے روزے رکھدے آ نا، تے ایس واسطے۔ ایہہ کیہڑا رمضان دا مہینہ چلدا پیا؟ نہیں، اوہ جس ادارے دے وچ توں کم کردا، اوتھے ای چوری کیتی جانا۔ نہیں، ایہدے فورمین نوں بلاؤ اوئے۔ فورمین کتھے ایہدا؟ ایہدے فورمین نوں بلاؤ۔ فورمین کیہڑا؟ فورمین کیہڑا ایہدا فورمین؟ جس ادارے دے وچ اپنے بچیاں واسطے توں نوکری کر کے رزق کمانا، اوتھے ای چوری کیتی جانا۔ نہیں بھا جی، اوہ کہندے سی روزے آ رہے نا، رمضان پے۔ روزیاں تے اجے سال پیا، تیرے پہلے ای روزے آ گئے۔ کی ہویا؟ کی ہویا؟ ہاں جی۔ فورمین صاحب، آہ تہاڈے بندے نے کہندے جی رمضان دے روزے آ رہے تے چوری کر کے پیکٹ لے کے جا۔ تیرے لئی ہنے روزے آ گئے یار، ایہہ کی اے؟ نہیں، اوہ بھا جی، اوہ کہندے آ بئی کی کہندا؟ کوالٹی اچھی اے نا آئل دی۔ نہیں، کوالٹی تے اچھی آ۔ میں کہیا ساڈا پورے پاکستان چ برانڈ آ، وک رہیا وا۔ ہاں جی۔ توں ایس فیکٹری چ کم کردا یار، تے ایہہ چوری کر کے لے کے جا۔ تسیں اپنے بچیاں دا رزق لے کے جاندے جے، اوتھے ای چوری کیتی جاندے۔ ایہہ وی رزق ای آ، ایہہ کی؟ چوری تے نہ کرو، حق حلال دی کرو نا۔ اوہ جیہڑا کھانا اوہ رزق ای آ، جدوں چوری دا کھائیں گا اوہ حرام ہو جانا۔ اوہ حرام کی، تیزاب ہو جانا۔ او بھا جی، میرے کیڑے پینے تینوں۔ ہیلو۔ نہیں، توں اوداں پچھدا بئی بھا جی مینوں اک پیکٹ چاہیدا۔ بھا جی، آہ اک مینوں پیکٹ چاہیدا۔ اوئے ہوئے۔ تے کوئی نہ کوئی گل لا ای جاندا اے نا۔ ایہدے چ چوری کر کے بھجن لگا سی گھیو دا پیکٹ۔ تے کہندا لے ایتھے روزے آؤن والے، کہندے اس روزے نوں تاں سال پیا۔ مینوں نا اوہ ویڈیو یاد آ گئی جیہدے وچ نا آلو پٹدا ہوندا اے تے آلو جیبے چ بھر کے لے جاندا تے پھڑی جاندا اینڈ وچ۔ تے اینڈ بہت بہترین ایہناں نے کیتا اے۔ آلویز ایہناں دی ویڈیو بہت ودھیا ہوندیاں اے۔ کئی واری ایہناں دیاں جیہڑیاں ویڈیو ہوندیاں نیں نا، اوہ ایز اے فیکٹری چ مشہوری وی کردے نیں یا تے شاپ دے اتے، تے ایہدے وچ مشہوری کردے کردے نال اک سٹوری we create کر لیندے۔ مطلب بہت وڈی فیکٹری اے جتھے وی ایہناں نے شوٹ کیتا تے مطلب لوکی کنے کم کردے نیں۔ تے نالے دسیو وی ایہہ فیکٹری جیہڑی آ، ایہہ تہاڈے کول وی ایہناں دے جیہڑے پیکٹ پہنچدے نیں آئل دے، دیسی گھیو دے یا کوئی ہور چیز اے نا۔ تے مینوں ایہہ ضرور دسیو کہ ایہدے اک پیکٹ دی قیمت کنی اے۔ اوتھوں اندازہ ہو جاؤگا وی کنا فرق اے، ہے نا۔ تے بہت بہترین لگی ویڈیو۔ باقی تسیں اپنے وچار کمنٹ ضرور دیو۔ ہور کس ویڈیو تسیں ری ایکشن ویڈیو دیکھنا چاہندے او؟ اج لئی اینا ای، فیر ملاں گے تہانوں اک نویں ویڈیو چ۔ ست شری اکال۔